رسوله اجمعین صلوات خیر خلقہ مولانا و شفیعنا و طبیب قلوبنا ابوالقاسم محمد الذي كان نبيا وآدم بين الماء والطين وآله الطيبين الطاہرین المعصومین صلوات پاک محمد ذات غلام وعلى وزیرہ وخلیفتہ وابن امہ امیر المومنین وامام المتقین ولی اللہ نعرہ حیدری سلامت رہو مہربانی سے الصلاة والسلام علی سیدۃ الجلیلۃ المخدومۃ المظلومۃ محرومت حق میراث ابیہا فاطمۃ الزہراء سیدۃ النساء العالمین بی بی پاک دی ذات کی بند کر کے صلوات پڑھو الصلاة والسلام حسین الغریب المظلوم المقتول مجروح بارض کربلا اختہ زینب ہاں میں صدقے بن جا جڑے روان آئے دسا غریب کے قوات ہے آدھا پیاں کلاگ غریب سڑے دن بچڑا تجھے چھوڑیت وطن چھڑاوے والریت دی مجبوری تو گھن پردادار سداوے تیوال پھل دا وہ باغ اپنا تے کھڑا وچ میدان لٹاوے در اصل غریب تا اوہ دن وہ جاندی لاش نہ کوئی دفناوے میں صدقے بن جا میں قربان بن جا اما بعد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انا مدینۃ العلم والی البابها صلوات اکھی پہنچ کے عالم محمد صلوات سارے بلند آواز میں پڑھو علی آسان قصیدہ ٹائم چ گنجائش نہیں شوکت بھائی سامنے کھلوتے ایک یا دو قصیدے ایک شعر سناوان لگا جناب ایک سونا جی صلوات پڑھو آل محمد ذات اللہ کٹھے مو ادھر کٹھے وچ علی سردار جی ریسا نہ کر علی ہو لج پالے جیند یارہ پتر امام علی دا مقابلہ نہ کر نہیں تے معاشرے چ پچھتانا پئے گا علی حق دا امام ہے اللہ بنایا بندیاں نہیں بنایا
قصیدے دا ترا مصرع پیش خدمت ایک مل کے نعرہ مارو نعرہ حیدری علی آسرا ویٹھی کے علی پیشوا ویٹھی کے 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 علی آسرا ویٹھی کے علی پیشوا علی آسرا ویٹھی کے علی پیشوا ویٹھی کے تے بڑھیا ہویا دا تے مکیا ہویا دا علی آسرا ویٹھی کے پہلا شیر بغیر وضاحت پڑھنا چاہنا شیر ملاد لفظان یار عرش تے جا کے نبی نے ویکھیا پردے دے اندرو علی پہ بولدا عرش تے جا کے نبی نے ویکھیا پردے دے اندرو علی پہ بولدا واپس آ کے ویکھیا تو بسترے تے سو گیا پتہ لگان کے کو کہ ورد نالو پہلے پہنچے ویٹھی کے پہلو آ گیا ویٹھی کے صلوات پڑھو علی دی ذات صلوات انجھے پڑھو بلند آواز نہ پڑھو چھتی نہ دس خیبر دا میدان علی علیہ السلام خیبر چاہے مرحب بارش بیٹھا ہی وے کیا دا آواں علی فرمائدن ایو سونا آیا باری چھڑ میدان چاہ جوان پیڑے چاہ کی گال کریں دے باریاں بزدل بے گالی کریں دے ڈرے آئے کمبے آئے نجومین وے کیا دا جلدی کرے دا منو تعارف کروا اے ہے کون اے ڈریا کیوں نہیں جڑا نجومین تعارف کروایا نا او جناب دے سامنے پیش کر لگا کہ مل کے صلوات امام زمانہ ذات آرام نہ کرو یار ادھر مورا مرحب نجومین وے کیا دا کیڑی گل چھتی نہ دس مینو اس جوان دا جن بدلے رنگ میدان دا توجہ نہ سننے ایک دا شعر پڑھنے چھتی نہ دس مینو اس جوان دا جن بدلے رنگ میدان دا جن بدلے رنگ میدان دا چھتی نہ دس مینو اس جوان دا جن بدلے رنگ میدان دا جن بدلے رنگ میدان دا ڈٹ جانا شیوا اے دے خاندان دا ان بھجڑا میدان وچوں جان دا شیر پڑھن لگا جدے دل علی سردار وس دے نا او زمین تے قرار نہ پاس وے کیا دے جلدی کر اے نسیا کیوں نہیں ڈریا کیوں نہیں دی وجہ کیا ہے اے ڈریا کیوں نجومی وے کیا دے کیڑی گل پہلے جڑے ہوندے رہنے او تے کوئی ہور نے سنے آئے اے دے وچ اللہ والے زور نے
مہربانی جناب شیر ملاد لفظاں دی غور پہلے جڑے ہوندے رہنے تے کوئی حال نے سنے آئے اندے وچ الوال دور نے الوال دور نے او مزہ آسی جٹ اندے نال پان دا اج آیا ایتھے چن عمران دا میرے حصے دا فضائل اتنا کافی کہ کوئی ٹائم میں گنجائش نہیں جتے جتے بیٹھے ہو بند پڑھنا چاہنا نیاز حسین توجہ نہ سنیا تے ہی کو بند رہو واسطے کافی ادب تنظیم حسن دے قاتل دیو جڈا شام دے ملک تے چھا گئی ہو اسلام دا جو قبیلے تو چھوٹ وطن دیا بو ہوا گئے میں قربان بن جا جگنا کو نہیں سمجھ آئی میں بات آتا ادبیاں تنظیم حسن دے قاتل دی تے جڈا شام دے ملک تے چھا گئی اسلام دا جو قبیلے تو چھوٹ وطن دیا بو کیڑی گل وہ تیکو ہک ہک موڑ دا حال سنے سا جے میں جوندی شام ہائے ہائے بتا دا او میں قربان بن ادبیاں تنظیم حسن دے قاتل دی تے جڈا شام دے ملک تے چھا گئی اسلام دا جو قبیلے تو چھوٹ وطن دیا بو تے مادی قبر تو اٹھ دیا آدھی دماغ گئی کیڑی گل بی رو کے ماں کو یو کو جا کہتا کو ہک ہک موڑ دا حال سنے سا جے میں جوندی آ گئی ایک اور بند پڑھن لگا نیاز حسین آواز آندہ تطہیر دے نوری بیڑے لے تے جڈا چھوڑے من دریا کو او بسارا پور مسافران دا ویکھے ول ول کے سگر ساحل تے اوڑتی بھیڑ نے حقل پھرا کو کیڑی حقل وہ میری پھپھیاں دا ذرا خیال رکھے تغیانی حیدری مومنین، اب آپ کے سامنے ذاکر آل محمد جناب ساجد حسین ساجد آف چکوال خطاب فرمائیں گے۔ ان کے بعد بابا منظور شاہ آف شور کوٹ اردو خطاب فرمائیں گے۔ ان کے بعد ذاکر ساجد حسین محمدی قاضی فضل عباس بآواز بلند تر صلوات
شوکت صاحب ٹھیک